بسم اللہ الرحمن الرحیم. وقت چونکہ کافی ہو گیا اس وجہ سے کلام تو زیادہ کے فرمائش کی گئی تھی, لیکن اس وقت صرف ایک ہی کلام پیش کروں گا. مل کے درود پاک پڑھیے. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. کیا کوئی نظارہ کیسے دل میں گر کر پائے گا. اب کوئی نظارہ کیسے دل میں گر کر پائے گا کہ بس ہمارے مصطفیٰ جانِ رحمت پہلا خون سلام شمعِ بزمِ ہدایت پہلا خون سلام جی سوہانی گڑے چمکتے واقعہ جا جی سوہانی چاند جی سو
सोनी घड़ी चमकाते बाका चांद जे सोहानी घड़ी चमकाते बाका चांद उस दिल अफरोज़े साथ पेला तो सलाम शमाए बज़मे दायत पेला तो सलाम जिनके आने से दोनों जहां सज गए जिनके आने से सच कहे उनके आने की बरकत पेला हो सलाम जाने रहमत पेला हो सलाम वक्त गुजरा رحمت لاکھوں سلام یا الہی صدقہ آل رسول یہ سلام عاجزانہ ہو قبول صرف دو منٹ واسطے تشریف رکھو سارے بھراواں دا بزرگاں دا بہت شکریہ تو اندے باوجود بھی تشریف لے صرف مختصر دعا اس بعد لنگر شریف تے پھر واپسی دعا بیٹھ جاؤ الحمدللہ حمد شاکرین والصلاۃ والسلام علی خاتم النبیین والمعصومین ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار یا اللہ یا رحمان یا رحیم یا ربنا یا رب العالمین یا ارحم الراحمین اے مالک مولاد الہ العالمین ساڈی اس عاجزانہ نو عاجزانہ حاضری نو اپنے فضل اور کرم دے نال قبول فرما الہ العالمین مالک مولا جتنے احباب اس دے اندر شامل ہوئے جتنے نے تعاون کیتا مالک مولا کسے قسم دے مالک مولا تعاون دی کوشش کیتی پروردگار عالم سب نو اس دیاں برکتاں عطا فرما اے مالک مولا پروردگار عالم سب دے گھراں تے اپنا فضل اور کرم فرما الہ العالمین سب دے مالک مولا معاملات دے اندر آسانیاں عطا فرما اے مالک مولا سانو ساریاں نو پیارے محبوب علیہ الصلوۃ والسلام دیاں ساریاں نسبتاں دا ادب و احترام عطا فرما پروردگار عالم عقیدہ اہل سنت تے مالک مولا پختگی عطا فرما اے مالک مولا فتنیاں تو محفوظ فرما پروردگار عالم الہ العالمین جتنے احباب نے اس محفل دے نال تعاون کیتا مالک مولا کسے طرح وی الہ العالمین اس رونق دا سبب بنے سب نو اس دیاں برکتاں عطا فرما اے مالک مولا جتنے دعا دے اندر شامل نے سب دیاں نیک جائز دعاواں نو اپنی بارگاہ اندر شرف قبولیت عطا فرما اے مالک مولا خاص فضل اور کرم شامل حال فرما الہ العالمین سب نو مالک مولا ایک ایک قدم تے کروڑاں برکتاں رحمتاں عطا فرما اللہم ربنا اغفر لنا والاخواننا الذین سبقونا بالایمان لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم